انہو کان لا یؤمن باللہ العظیم۔ اللہ پاک فرماتے ہیں قیامت والے دن ایسے لوگ، مجرم لوگ اللہ رب العزت کے دربار کے اندر آن گے، اللہ فرمان کے فرشتیاں نو خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا 70 ذراعا فاسلکوہ انہ کان لا یؤمن باللہ العظیم۔ اللہ رب العزت فرشتیاں نو حکم دین گے کہ پچھو مچھو کر لے اس بندے نو، کیڑا بندہ اس دے ذمے جڑا اللہ رب العزت نے گناہ تے جرم لانا ہے، او اے جرم ہونا ہے کہ اس دنیا دے اتے رہ کے اللہ دے اس حکم دی عدلی کردا رہ گیا ہے۔ لا یؤمن باللہ العظیم۔ اللہ فرماتے ہیں او میرے فرشتیو جہنم دے اندر اس نو سٹ دیو تے جہنم دا ڈھکن بند کر دیو۔ اللہ اس دے ذمے جرم کیے، اللہ فرماتا لا یؤمن باللہ العظیم۔ اس نے میں مالک دی عظمت نو دنیا دے اتے پہچانیا کوئی نہیں، میں مالک دی عظمت دے اندر غیرہ در اللہ کردا رہ گیا ہے۔ میں مالک نے اس نو آگیا سی اگر اپنی بڑی چھٹی دا مالک سمجھی تا صرف میں ایک اللہ نو سمجھی، مگر جس وقت اس دے اتے کوئی تکلیف آ جاندی سی دنیا والے والوں ویکھ کے، جھوٹیاں لوکاں والوں ویکھ کے، لوکاں دیاں گلاں باتاں دے اندر آ کے میں رب دا در چھڈ کے تے ہور دے در تے چلنا شروع کر دیندا سی، میں رب نو بھلا کے غیراں دے اگے جا کے جھکنا شروع کر دیندا سی۔ بس اس دے ذمے اے جرم لا یؤمن باللہ العظیم۔ میں عظیم رباں، میری عظمت بھی بڑی، کبریائی بھی بڑی، میں جبار تے قہار ذات ہاں۔ لا یؤمن باللہ العظیم، میرے نال ایمان کوئی نہیں لے گیا، اس واسطے اس نو جہنم دے اندر ٹھوک دو۔ جرم صرف ایک کہ لا یؤمن باللہ، اللہ دے نال ایمان نہیں لے کے آیا، اور اے جیڑا ایمان لے کے آنا ہے، اس ایمان دی خاطر 1,24,000 کم و بیش پیغمبر آئے، سارے نے آ کے اسے ایمان دی دعوت دیتی، مگر افسوس ہے آج اسی اسے ایمان کو چھڈ کے اسی جھوٹیاں پیراں دے مگر، کتابڑیاں دے مگر، ایسے بدماشاں دے مگر لگ گئے ہیں، مگر رب دے مگر اسی نہیں لگے۔ اللہ فرماتے ہیں انہو کان لا یؤمن باللہ العظیم۔ ایک کو جرم لگنا ہے بندے دے ذمے قیامت والے دن کہ اس نے اپنے مالک دی عظمت نو نہیں پہچانیا، اپنے مالک نو بھلا کے کس طرح بلایا سو ویسے تے ہر بندہ آندا جی اسی رب نو مننے ہاں، اسی رب نو منن والے ہاں، اسی رسول نو منن والے ہاں، مگر اللہ دے قرآن کولو پوچھیا جائے تا اللہ فرماتے ہیں لا یؤمن باللہ العظیم، میں رب نو انہاں نے کوئی نہیں منیا، میرے نال ایمان نہیں لے کے آئے۔ جے کر میں رب نو من دے تے انہاں تے تکلیف آوے تا میں رب نو چھڈ کے غیراں ول نہ جاواں، جے کر میں رب نو من دے تے جے انہاں تے خوشی آوے تے خوشی دے اندر بھی میں رب نو یاد کرن، میں رب نو خوشی دے اندر، غمی دے اندر، دکھ دے اندر، تکلیف دے اندر، فراوانی دے اندر، تنگ دستی دے اندر، حضر دے اندر، سفر دے اندر، ہر جگہ دے اتے، ہر ویلے، ہر ٹائم میں رب نو یاد کرنا۔ لا یؤمن باللہ العظیم، تے جے کر سکھ آیا تے اللہ اللہ پیا کیتا، تے جے دکھ دی گھڑی آ گئی تے کیا ساڈی سندا نہیں تے انہاں دی موڑدا، ساڈا بھی اج یہی حساب، ماڑی کی تکلیف آوے نا اسی آنے بادشاہ ہو، پھر اب کو سبق دینے والے بڑے ہوتے ہیں، بادشاہ فلانے دربار تے جاؤ تے جا کر بوکر مار کے آ تیری کھرک ہو جائے، اور دربار ہے تو سپرے والی دکان ہے، تو سپرے لے کے آؤں گا مارے گا تیری کھرک ٹھیک ہو جائے۔ اللہ فرماتے ہیں انہو کان لا یؤمن باللہ العظیم۔ ایک کو جرم لگنا ہے بندیا تیرے ذمے کہ تو میں رب دی عظمت نو نہیں پہچانیا، میں